ماشاءاللہ۔ لو جی، کوک پاکستان کوک دی پنجابی بیٹھک دے نال اسیں اک واری فیر اگانہہ ٹراں گے۔ تیجا حصہ تے حاجی فقیر اظہر انصاری فیض پوری شاعر تصوف ساڈے نال موجود نیں۔ ایہناں دا پورا ٹبر، ایہناں دے پتر، ایہناں دے پوتے پوتیاں، پوترے تے پوتریاں وی موجود نیں تے ماحول بڑا زبردست اے۔ ایتھے ہن ککڑ بانگ دے رہیا سی تے ایہہ سجے کھبے ویکھ لو، ایہہ ککڑ نیں، اوہ جناب سیل ککڑ نیں۔ تے ایتھے جناب ایہہ ویکھو جی پچھے ایہہ ڈھگے دا جیہڑا مطلب اے چھوٹی جیہڑی وچھا اے۔ وچھا جی۔ تے ماشاءاللہ ہوا وی ٹھنڈی چل رہی، پنڈ دا خاص ماحول اے۔ تے ایتھے میں اک گل وی کہواں گا اور حکومت پاکستان کولوں اور خصوصاً حکومت پنجاب اگے بینتی کراں گا کہ پنڈاں دا بیڑا غرق نہ کرو، ایہہ سوسائٹیاں بنان توں روکو۔ زرعی زمین ختم ہو رہی اے، ساڈی واہی بیجی مکدی جا رہی اے۔ ایہہ جیہڑے گنڈے، ایہہ تھوم، ایہہ سبزیاں، ایہہ پھل، جیہڑا کہ ساڈا علاقہ ایہدا مرکز اے، ساڈا اوہدا پنجاب، اور پوری دنیا چ ایہدے نال دا ذائقہ کدھرے نہیں۔ ہاں جی۔ امب توں لے کے کھجور تک، کھجور توں لے کے جناب مالٹا، مالٹے توں لے کے سبزیاں تے ہر طرح دی ون سونی مونگ پھلی لے لو، بارانی علاقہ ساڈا جیہڑا اے۔ تے ایہدا بھٹھا نہ بھاؤ، ضرور سوسائٹیاں یا رہائشاں بناؤ، مگر ایہہ وے کہ اوہ ایسے علاقے دے وچ جیہڑا بنجر اے، اوہنوں آباد کرو، نہ کہ آباد علاقے نوں بنجر نہ کرو۔ تے اس لئی لینڈ مافیا اتے پابندی لائی جائے، زرعی زمیناں اتے جیہڑیاں سوسائٹیاں بنان نوں بین کیتا جائے۔ اسیں اپنی ایس ویڈیو راہیں ایہہ شعور وی دینا چاہندے آں لوکاں نوں، ایہہ چانن پھیلانا چاہندے آں۔ شاعر تصوف حاجی فقیر اظہر انصاری جیہڑے نقشبندی مجددی سلسلے دے فیض یافتہ صوفی شاعر بزرگ نیں، کہ اللہ تعالیٰ ایہناں دی حیاتی ہور لمی کرے تے ایہناں دا فیض پھیلے ہور۔ اگے وی ماشاءاللہ 300 کتاباں لکھ چکے نیں، کم جاری اے۔ جاری اے جی، ایہہ رسالے چھاپنے آں۔ جی جی۔ تے اسیں ایہہ چاہندے آں کہ اج ایہہ اپنا سنیہا لوکائی تک پہنچائیے، حکمراناں تک پہنچائیے کہ اس دھرتی نوں تباہ نہ کرو۔ ڈنگر وچھا ختم کر کے کوئی فخر والی گل اے؟ ایہہ جی مجھاں ختم کر دیو۔ اوہ میں اک دوست نال گل کیتی، اوتھے واہگے دا سی، میں کہیا سنیا ایتھوں مجھاں دا حکم آ گیا کہ ایتھوں اگانہہ ٹر، تے آہندا جی اگے تے فیر واہگہ بارڈر جے، جے ایتھوں وی مجھاں مکا تیاں۔ تے کدی کسے زمانے چ لاہور چ چواں پاسے ددھ تے ایہو جیہیاں چیزاں لوکل ملدیاں ہن۔ ہن کتھوں آ رہیا ددھ؟ اوکاڑیوں۔ ہاں جی۔ یعنی تسیں بیڑا غرق کر کے رکھ تا اپنے معاشرے دا۔ ایتھوں ددھ حاجی صاحب جاندا سی سکھر وچ۔ ماشاءاللہ۔ ہاں جی، میں اوتھے گیا، شبیر حسین نوں ملیا تے میں پچھیا، یار، ایتھے مجھاں نظر نہیں آؤندیاں تے ددھ کتھوں لیواں پیندے جے، دہی کیویں بناؤندے جے؟ آکھن لگے، جی، پنجابوں اسیں منگوانے آں، گڈی تیز رفتار، اوہدے اتے ددھ اسیں منگوا لینے آں۔ یعنی سکھر جاندا سی؟ سکھر جاندا سی جی، جدوں کہ اوتھے 60 روپے the glass لسی دا ہوندا سی، 60 روپے دا۔ ہن تے اوہناں ودھا دتا ہووے گا، 150 دا ہو گیا ہووے گا۔ تے ایتھوں مجھاں دا ددھ جاندا سی، دہی جاندی سی۔ ایہدے علاوہ جی ایتھوں کھویا جاندا سی، پنیر جاندا سی، ہے جی۔ تے ہن تے چلو اللہ تعالیٰ بہتر کرے گا۔ اللہ تعالیٰ بہتر کرے جی۔ اسیں اپنی اس بیٹھک دا جیہڑا علمی حصہ اے، اوہدے ول اگانہہ ٹراں گے۔ تساں جی اپنی قرآن پاک دے ترجمے دا، نثری ترجمے دا تے منظوم تفسیر دا ذکر کیتا اے تے منظوم سیرت پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کیتا اے۔ جی، جی، جی۔ تے ہن جیہڑے باقی سرنامیاں ہیٹھ جیہڑیاں تساں 300 دے قریب نیڑے جیہڑیاں کتاباں لکھ چکے ہو، ہاں جی۔ تے اس بارے چ کوئی چانن پاؤ۔ اوہدے بارے عرض ایہہ وے کہ میں ترجمے وی کیتے نیں، گلستان سعدی۔ سعدی۔ تے بوستان سعدی۔ ماشاءاللہ۔ حکایات مولانا رومی دے ترجمے نیں، قصیدہ بردہ شریف دا ترجمہ اے۔ ماشاءاللہ۔ فیر جناب سورت تاج، درود تاج، سورت یاسین، الگ الگ چھوٹے وڈے پا کے نا 300 بندیاں نیں کتاباں۔ اور ایہدے وچ نثر وی میں بڑی لکھی اے۔ اچھا جی۔ ایہہ اک کتاب جیہڑی اے میری ایم اے وچ پنجابی وچ لگی اے نصاب وچ۔ ایم اے پنجابی دے نصاب۔ موجودہ۔ اچھا جی۔ حکایات مولانا روم جیہڑیاں نیں، نبیلہ رحمان جیہڑی اے ڈائریکٹر اے۔ ڈاکٹر نبیلہ رحمان۔ ایہہ اوہناں نے لائی اے اور مینوں پیغام دتا کہ تیری کتاب اسیں لائی اے۔ میں کہیا، پتر ٹھیک اے، میرے کول آؤندی رہی اے، میری سادگی ویکھی آ، سادہ جیہا ترجمہ اے، اوہ جناب پڑھیا جا رہیا اے اج کل۔ ماشاءاللہ۔ تے جیہڑا ایم فل دا تسیں دس رہے سو؟ ایم فل جی میرے تے کوئی چار پنج کو ہوئے نیں۔ اچھا جی۔ تے اک ایم فل میرے بچیاں تے ہویا خان واگے تے۔ اچھا جی۔ اوہدے وچ میرے بیٹیاں وی نیں، عبداللہ وی اے، جبار وی اے، عباس وی اے، عبیداللہ عربی وی اے۔ تے میری بیٹی عابدہ نے بڑی محنت کیتی اے، اوہ پڑھدی رہی اے بڑے شوق نال۔ اچھا جی۔ اوہ کیہڑا سی کالج بھائی؟ اپوا کالج دے وچ اوہناں تعلیم حاصل کیتی اور اوتھوں دا حریم ادب دی اوہ ایڈیٹر وی رہی تے لہو وی دیندی رہی ہلال احمر نوں، بڑا نیکی دے کم کردی رہی۔ فلاحی کماں چ بھرپور حصہ لیا۔ تے اوہناں دے کول آؤندے ہوندے ہن استاد پڑھاؤن والے، حالانکہ اوہناں کول ٹائم ای نئیں جان دا۔ کئی وار صبیحہ گل جاوید آئی، جیہڑی اوہ پڑھاؤندی سی، استانی سی۔ ایہدے علاوہ جی ہور بڑیاں بڑیاں ہستیاں آئیاں، اوہناں دے حالات وی میں لکھے درویش نامے دے تحت۔ اچھا جی۔ مثلاً مریدکیاں دے وچ نقش ہاشمی the number چھاپ دتا، ایہہ جامعہ نظامیہ دے کسے مفتی دا تعارف چھاپ دتا، علی احمد سندیلوی صاحب دا۔ فیر جامعہ نعیمیہ دے جیہڑے نیں، ایہناں دے علمائے کرام دے تعارف چھاپیا۔ تعارف درویش نامے دے تحت۔ ٹھیک اے۔ ایہہ میرا بیٹا جیہڑا سی، ایہہ جس دے عنوان دے نال اپنے استاد محترم شہباز ملک ہوراں دے جس چھاپدا رہیا۔ ودھیا۔ جس دا ایہہ منظوم سی؟ ایہہ رلیویں دے سی۔ اچھا جی۔ نظم دی شکل وچ نثر سی۔ اور جدن ایہناں نوں صدارتی ایوارڈ ملیا شہباز ملک صاحب ہوراں نوں۔ اچھا جی۔ اسلام آباد، اودن جیہڑا نقابت کر رہیا سی، اوہنے میرے بیٹے دا نام ای لیا کہ عبدالجبار اثر نے ایس ہستی دے اتے 24 کتاباں لکھیاں نیں۔ بہت ودھیا جی۔ تے عطاء اللہ قاسمی صاحب جی، جی، جی۔ اور تہاڈے استاد امجد اسلام امجد۔ ہاں، ایہناں دے استاد ہیگے نیں۔ ایہہ ایم اے او کالج دے وچ پڑھدے رہے نیں، حفیظ صدیقی۔ محفوظ الحق صاحب سن جی، حفیظ صدیقی صاحب سن اردو دے میرے۔ ہاں، ذرا اچی ہو۔ ذرا کُ تھوڑا اچی۔ ہاں جی۔ تے یونس آکڑ صاحب پنجابی دے استاد سن۔ اوہ تے ہن وی آؤندے نیں، آہندے نیں، "میرا شاگرد کتھے لکایا جے؟" تے اور بڑے شفیق استاد سن، اوہناں دی رہنمائی نال، والدین دی جیہڑی دعاواں نال سانوں وی کوئی لکھن دا شوق پیدا ہو گیا۔ تے کجھ کتاباں اسیں وی لکھیاں۔ ہن تک کنیاں کتاباں لکھ چکے ہو؟ ایہناں دیاں کل جی 24 ہیگیاں نیں جس اتے۔ جس دے تحت نیں 24 جیہڑے پراگے چھپے نیں۔ تے سندھ دی تاریخ ایہناں دی اے۔ تاریخ سندھ جی، اوہ میں اک سفر، کالج دے دور وچ اک اپنا سیر کیتی سی۔ اوہدے تحت جیہڑا مینوں اوتھوں دا کجھ آلے دوالے دا وسیب، اوتھوں دا رہن سہن نوں پتہ لگا، اوہ میں اک تحریری طور تے پنجابی دے وچ۔ ایہہ نثر وچ اے کہ نظم وچ؟ نثر وچ۔ نثر وچ۔ ایہدے ترجمے ہوئے نیں جی چار۔ فیر اس توں علاوہ میں اک ایہہ ترجمے جیہڑے ہوئے نیں تہاڈی کتاب دے، اوہ کیہڑی کیہڑی زبان چ؟ انگلش وچ، اردو وچ۔ ہاں جی، اوہ دو تن زباناں وچ ہوئے نیں۔ تے سندھی والیاں نے وی اوہنوں دوبارہ ترجمہ کر لیا۔ کر لیا۔ فیر اردو وچ، فیر پنجابی وچ میں کیتا سی، فیر عربی وچ وی ہویا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ بڑی شلانھ جوگ گل اے جی کہ اگوں تسیں جیہڑا پنجابی چ لکھیا، اوہدے ہور ترجمے ہوئے نیں۔ ہاں جی۔ تے ایہہ جیہڑا تہاڈا تخلیقی سفر اے، اجے وی جاری اے؟ ہاں جی، ایہہ جاری اے جی۔ محنت مزدوری کردے نیں تے رات نوں 4 گھنٹے لکھدے نیں۔ پینٹر اینڈ آرٹسٹ ہاں، لکھائی دا کم کرنا۔ تے کتابت؟ کتابت وی کرنا واں جی۔ اچھا۔ فیر اس توں علاوہ جیہڑا اے مصوری وی؟ مصوری وی، بالکل جی۔ میرے شاگرد نیں جی سارے۔ مصوری جیہڑی اے، تساں والد صاحب کول ای سکھی اے؟ ایہہ میرے استاد وی نیں، والد صاحب وی نیں۔ اچھا۔ تے ادبی وی استاد ہوئے۔ روحانی وی۔ روحانی وی ہوئے، پروفیشنل استاد وی ہوئے، فیر جیہدے تحت اسیں ذریعہ معاش کما رہے ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت لیا ایہناں نے جی۔ بہت ودھیا جی، بہت ودھیا گلاں ہو رہیاں نیں۔ تے حاجی صاحب، جی۔ اوہ ترجمے دی گل ہوئی سی۔ اچھا جی۔ میری اک چھوٹی جیہی کتاب اے قبر جنی جاگہ۔ اچھا جی۔ اوہدا مفہوم جیہڑا سی، اوہ ریڈیو تے چلیا سی عابدہ سید دے دور وچ۔ اچھا جی۔ تے اوہدا نچوڑ ایہہ وے کہ وڈے لوک جیہڑے نیں نا، ماڑے دے کول قبر جنی جگہ وی نئیں رہن دیندے۔ اوہدے وی ترجمے ہوئے نیں ستاں زباناں وچ۔ اچھا جی۔ ایہدے علاوہ کرم ایہہ وے کہ ماہر کچیلوی صاحب سندھ والے، فیر ایہہ جیہڑی آ فوٹو ویکھی حاجی احمد ڈاہری صاحب، اچھا جی۔ ایہہ ساڈے نال تعاون کردے رہے، مینوں سندھ بلاندے ہن، میرے اتے سندھی زبان وچ وی نواب شاہ جاندے رہے ہو؟ پورے سندھ وچ لے کے جاندی سی۔ اچھا۔ اپنا گڈی وچ بٹھا لینا، پگاں وچ رکھ لینیاں ٹوپیاں، اجرکاں، تے آکھنا، "چلو جی چلیے۔" اوہ فیر جی مختلف شاہی خانداناں دے جیہڑے ہن نا بندے، اوہ میرے شاگرد بنائے اوہناں۔ اسے طرح جی براہوی زبان جیہڑی اے، بلوچی زبان، براہوی۔ اوہدے لوک وی آئے، میرے تے مضمون لکھے گئے۔ بڑا کرم ہو گیا۔ کرم ہو گیا۔ ایہہ اوہناں دیاں نوازشاں نیں، بڑا کرم اے میرے تے۔ ایہہ فیض اے جی، فیض روحانی۔ ہاں جی۔ ایہدے علاوہ جی اک کتاب جیہڑی میری اے نا جی، جی۔ اوہ ہیگی اے جی، ایہہ پرانیاں یاداں تے نویاں ایجاداں۔ اچھا جی۔ ہاں، ایہہ بڑی قیمتی کتاب اے میری۔ ایہدے وچ میں موازنہ کیتا اے کہ اج توں 50 سال پہلے کی سی تے ہن کی اے۔ ایہہ ہڈ بیتی ہو گئی نا، ہڈ بیتی، ہڈ بیتی۔ میں اپنی والدہ زینب بی بی دے نال نانکیاں تے جانا نا جدوں، پیدل ای جانا۔ اچھا جی، کیہڑا علاقہ سی؟ کالر دا علاقہ اے جی۔ تے ایتھوں سدھیاں جانا، جتھے کوٹ عبدالمالک بن گیا، ایہدے وچوں لنگھ کے نالہ ڈیک، نالہ بھیٹ آؤندا سی، لیلا، اوہ عبور کر کے پیدل جانا۔ ہن ساڈیاں نوہاں دھیاں ایہو جہیاں نیں کہ گھر دے وچوں بہندیاں نیں تے جا کے ویاہ وچ شامل ہو جاندیاں نیں، اوتھوں بہہ کے فیر گھر آ جاندیاں نیں۔ موازنہ اے۔ جی، جی۔ اوہناں نوں کیوں مرضاں نے گھیریا اے؟ ایسے گلوں بلڈ پریشر ہو جاندا اے، ہائی ہو جاندا اے، گھٹ جاندا اے، فیر ہور بیماریاں نیں، شوگر وغیرہ۔ ایہہ شوگر وغیرہ تے جی کم کرن دے نال ای ختم ہو جاندی اے۔ دیکھو، جدوں کم کرنا کوئی نئیں، ویہلیاں بہہ رہنا تے کھائی جانا اے، کھائی جا، کھائی جا۔ رج کے کھانا۔ تے کھانا ودھ گیا تے کم گھٹ گیا۔ کم گھٹ گیا۔ تے بیماریاں تے ودھنیاں نیں۔ جی۔ اچھا جی، اوہ تسیں ذکر کر رہے سو بزرگو، جی۔ حاجی صاحب، اوہ جیہڑی کوئی کتاب اے تہاڈی انبیاء کرام دے حوالے نال۔ گلستان انبیاء۔ اوہ نثری کتاب اے؟ نئیں جی، اوہ نظم وچ اے۔ اچھا، اوہ وی نظم وچ اے۔ نثر وچ وی اے۔ اچھا، نثر وچ وی اے۔ اوہدے وچ ایہہ وے کہ میرا والد مینوں دیوا پھڑا دیندا ہوندا سی، دیوے دا دور سی تے اوہ کتاب پڑھدے ہوندے سن۔ اچھا جی۔ میرا تایا وی محمد اسماعیل، میاں محمد اسماعیل۔ اچھا جی۔ دوواں رل کے پڑھنی کتاب۔ اوہناں پڑھنی ہیر رانجھا، احوال الآخرات، جنگ نامہ حامد۔ واہ۔ فیر ایہدے علاوہ جی اکرام محمدی، قصص المحسنین مولوی غلام رسول دی۔ میں ننوں لینی آ پیو کولوں۔ میں نا، ایہہ تساں ویکھے ہن، ایہہ جیہڑے کتاباں لکھ گئے نیں؟ اوہناں آکھنا، پھوک مار کے دیوا نہ بجھا دئیں، ایہہ ساتھوں پہلے ہو گئے۔ میں آکھیا جی میں شہر نوں ویکھاں، شاعر کیہو جیہے ہوندے نیں، اوہناں دے ہتھ پیر کیہو جیہے نیں، اوہ کیویں لکھ لیندے نیں۔ اوہ فیر مینوں ویکھن دی بڑی تانگھ ہیگی سی۔ دادے دے نال میں گیا لاہور۔ میں آکھیا دادے نوں، مینوں آہ شہر وکھانا جے۔ ملک بشیر احمد کول چلے گئے، کشمیری بازار۔ اچھا جی۔ اوہ آکھن لگے جی ملک دین محمد کول جاؤ، اوتھوں وی مل جان گے۔ ابوالوارث بیٹھا سی، اوہ اوتھے مینوں ملے۔ اچھا جی۔ فیر ایہدے علاوہ جی، ایہہ اسماعیل مٹوالا صاحب مل گئے۔ ہاں، واہ، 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 وڈا نام۔ بڑا نام اے اوہناں دا، اوہ میرے استاد وی نیں۔ ماشاءاللہ۔ فیر ڈاکٹر فقیر محمد فقیر جیہڑے نیں، اوہ میرے دادا استاد نیں۔ دادا استاد۔ اوہناں دے جیہڑے شاگرد نیں، اوہ میرا استاد اے، تے شاکر سروری۔ شاکر سروری۔ رحمت اللہ علیہ۔ رحمت اللہ علیہ۔ غزل لکھدے ہوندے ہن، اوہناں دی کتاب اے ننگے پیر۔ ایہہ تہاڈے شاعری چ استاد نیں؟ استاد غزل دے۔ غزل دے۔ ہاں، ایہدے بعد فیر جناب اوتھے مینوں شورش کاشمیری صاحب ملے۔ اچھا جی۔ عطاء اللہ شاہ بخاری ملے۔ ودھیا۔ ایہدے علاوہ جی نسیم حجازی صاحب مل گئے۔ فیر ہور بڑے عالی صفات دے شاعر ملے، ادیب ملے۔ اوہناں نے سینے نال لایا، میرا حوصلہ ودھایا تے اوہدے توں شوق ودھدا گیا، ودھدا گیا۔ اور ایتھے میں اک گل کراں گا کوک پاکستان کوک دی ایس پنجابی بیٹھک دے حوالے نال کہ جیہڑے لوک ایہہ آہندے نیں جی کم کرنا بڑا اوکھا اے، ایہہ پنڈ چ بہہ کے، وسائل کوئی نئیں جی۔ وسائل وی کوئی نئیں اور ہن وی کوئی معاشی حالات درمیانے جیہے نیں۔ حاجی فقیر اطہر انصاری فیض پوری ہوراں نے پنڈ چ بہہ کے 300 دے قریب چھوٹیاں وڈیاں کتاباں لکھ چکیاں نیں، جیہدے وچ قرآن پاک دی جیہڑی تفسیر اے، ترجمہ تے تفسیر۔ ہاں جی۔ تے سیرت پاک صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے اس توں علاوہ ہور بھرواں کم کیتا اے، غزل لکھی اے، نظم لکھی اے، تے ایہہ اپنا ہڈ بیتی لکھی اے۔ تے ایہہ اس گل دی ضمانت ہو گئی اے کہ کم کوئی کرنا چاہوے تے ہو جاندا اے۔ تے ہو جاندا اے۔ ہاں، مشکل نئیں۔ تے ایہہ مشکل کوئی نئیں۔ لو جی، ایہہ مینوں دسو کہ ماشاءاللہ تسیں اگے فرما رہے سو کہ تہاڈی عمر جیہڑی اے ایس ویلے کوئی تقریباً 82 سال؟ آہو جی، 41 وچ پیدا ہویا ہاں۔ اچھا جی۔ تے ایہہ چھوٹی جیہی عمر دے وچ میں پاکستان بندا ویکھیا اے۔ بندیاں ویکھیا اے۔ ہاں، تے ایہدے علاوہ جی اوہ جیہڑے لوک اجڑ کے آئے سن، اودھروں، چڑھدے پنجاب۔ ہاں، اوہناں دی غربت ویکھی اے، اوہناں نال سلوک ہوندے وی ویکھے نیں کیہو جیہے۔ اچھا جی۔ اوہناں نوں جگہ جیہڑیاں ہن، مہاجر گئے ہن ایتھوں، اوہناں دیاں دے دتیاں گئیاں، زمیناں وی مل گئیاں اور اگانہہ اوہناں نوں خوش آمدید آکھیا۔ ایہدے علاوہ جناب اوہناں تے رحم کیتا اے پنڈ والیاں نے وی تے باقی حکومت نے وی کیتا، اوہناں نوں تھاواں رہن لئی مل گئیاں۔ اگے اوہ بڑے امیر نیں اج کل۔ ایسے طرح ہی ایہہ پنڈ والیاں نے میرے نال وی اچھا سلوک کیتا، میریاں گلاں نوں سنیا، مشاعریاں وچ شامل ہوئے، اور ایتھوں تک ایہہ کہ میری تفسیر دی جیہڑی رونمائی اے، اوہ اک میرے چاہن والے چودھری نصیر نے کرائی۔ اچھا جی۔ تاج محل شادی ہال وچ۔ ایہہ کدوں ہوئی اے؟ ایہہ پچھلے اتوار ہوئی۔ پچھلے اتوار ہوئی، تازہ گل اے۔ ہاں، اور اوہ بڑے بڑے عظیم لوک آئے۔ اچھا جی۔ اور اوہناں نے چاہ پانی وی دتا تے اوہ شادی ہال دے وچ رونقاں بن گئیاں۔ تہاں بھٹی صاحب فرمایا اے کہ گلستانِ انبیاء دے بارے کوئی دسو۔ اوہ ایہہ سی کہ اوہ والد میرا جس ویلے پڑھدا سی نا کتاب، اچھا جی۔ تے میں آہندا ہاں حضرت یوسف دی کتاب ہی پڑھدے جے، باقی نبیاں دیاں، پیغمبراں، رسولاں دیاں کتاباں تہاڈے کول نہیں ہیگیاں؟ اوہ آہندے ہن سانوں ایہو ہی ملی اے۔ اوہ فیر جناب میں تہیہ کیتا کہ حضرت آدم علیہ السلام توں لے کے جی۔ حضور پاک آخری نبی صلی اللہ علیہ وسلم تک جنے نبیاں دے حالات قرآن پاک وچوں، توریت وچوں، زبور وچوں، انجیل دے وچوں سانوں لبھدے نیں نا، اوہناں نوں میں نظم کراں۔ درست اے۔ اوہ فیر پنجابی زبان دے وچ میں اوہ 1200 صفحے دی کتاب اے۔ 1200 صفحے؟ صفحے دی کتاب اے، سارے نبیاں دے حالات اوہدے وچ پائے۔ نظم دی شکل اے۔ ہاں، نظم دی شکل۔ کسے مفتی نے، کسے حافظ قاری عالم فاضل نے اوہدے تے کوئی اعتراض نہیں کیتا۔ ایہہ فیر گلستانِ انبیاء جیہڑی کتاب اے جی، ایہہ چھپی، میرے کول گھر پئی، ایہہ وکھا وی سکنا۔ تے اوہدے تے مینوں اک سفر ملیا۔ جی۔ ہاں، ایہہ سفر اک انصاریاں دے ادارے نے دتا۔ اچھا جی۔ کہ چھ ملک دا سفر تہانوں جی دتا اے۔ اوہ فیر میں آکھیا میرے کول تے کرایہ کروایہ جیہڑا اے پتہ نہیں، ویزا کیویں لئی دا اے، کیویں جائی دا اے، سارا کجھ اوہناں ہی کیتا۔ اوہ فیر میں آ کے اک کتاب اے، اردو وچ وی لکھی اے، ایہدا ہن میں ترجمہ کراں گا پنجابی وچ۔ ماشاءاللہ۔ ایہہ سعودی عرب دا سفر اے، ایران دا اے، عراق دا اے، شام دا اے۔ اچھا جی، ایہہ ناشر نیں سیٹھ آدم جی عبداللہ بمبے والے۔ ہاں جی۔ تاجر قطب، نولکھا بازار، لاہور۔ ہاں۔ مصنف حاجی فقیر اظہر انصاری فیض پوری۔ بڑیاں کتاباں ایہناں میریاں چھاپیاں۔ ایہناں دا جیہڑا باپ سی، اج کل موجودہ صاحبزادے ہیگے نیں، باپ اوہدے نال وی تعلق سی۔ سیٹھ آدم نانا سی ایہہ اج کل دکان والیاں دا۔ سیٹھ آدم جی نانا سی۔ جی، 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 جی۔ تے اوہ بڑا پیار کردا سی، اوہناں دی فوٹو وی ہے میرے کول۔ حاجی صاحب، تہاڈی اجازت دے نال اک دو گلاں تہاڈے پتر بیٹھے نیں، اوہناں کولوں پچھنا چاہنا۔ اچھا جی، تہاڈے والد صاحب دا علمی سفر جی، جی۔ ساری حیاتی جاری رہیا۔ جی، ایس طرح۔ تہاڈی اوہناں تربیت وی کیتی۔ جی۔ تسی کنے بھائی سو؟ اسیں چار بھائی ہاں جی۔ پنج بھرا جی۔ اچھا، پنج بھرا۔ تے ایس تہاڈے ٹبر دی ایہناں نے تربیت وی کیتی اے۔ جی، بالکل۔ اور اج تسی خود وی فرما رہے سو کہ تہاڈے والد صاحب تہاڈے روحانی استاد وی نیں، جی، جی۔ تے جیہڑا ظاہری علم وی تہاں ایہناں کول سکھیا اے۔ تسی اپنے والد صاحب دے حوالے نال کی محسوس کردے او؟ ایہی چاہنے، محسوس کرنے آں کہ جیہے جیہے میرے والد صاحب نیں، ہر اک دا والد ہونا چاہیدا۔ ماشاءاللہ۔ کیونکہ جنہاں نے ساڈی تربیت ایسی کر دتی کہ اسیں کسے جگہ تے مار نہیں کھا سکدے۔ اللہ تعالیٰ نے سانوں عزت وی دتی، ادب وچ وی اور جیہڑا پروفیشنل طور تے وی ایہناں دا وی ناں اے۔ اچھا۔ کیونکہ پرانے سب توں ساڈے علاقے دے پینٹر آرٹسٹ ایہہ سن، ایہناں توں اسیں وی فیض حاصل کیتا اور ایہناں دے ناں نال ہی اسیں اج کل پورے علاقے وچ چھائے۔ بہت ودھیا۔ اسیں دو بھرا پینٹر اینڈ آرٹسٹ ہاں، عبیداللہ عربی دے ناں تے اک ناں اے، تے میرا ناں عبدالجبار اے، میں جبار آرٹ دے ناں تے یا جبار ایڈ دے ناں تے لکھنا۔ جی، جی۔ تے بیگم کوٹ توں لے کے موڑ کنڈا، ایس طرح شیخوپورہ تک، مریدکے۔ ہاں، کافی جی حلقہ اے جیہڑا کم کردے نیں۔ فیکٹریاں دے، فیر اپنا مدرسیاں دے، کالجاں دے، یونیورسٹیاں دے جیہڑے نیں نا ساڈے کول کم آندے نیں لکھائی۔ میں اس توں علاوہ تصویر وی بنا لینا۔ واہ۔ نالے جی ہن جدید دور آ گیا، فلیکس دا دور آ گیا۔ ہاں جی، ہاں جی۔ تے ہن اچھا، لیکن ہنر جیہڑا اے نا، اوہ فیر وی ہمیشہ رہے گا۔ کتابت اے نا، جی، جی۔ کتابت اج وی اپنا وجود رکھدی اے۔ بالکل ایس طرح ہی اے۔ میں تہانوں دسنا واں کہ ساڈا لکھیا جیہڑا اے کوئی سال ہا سال چلا جاندا اے۔ بالکل۔ جیہڑا اے اج کل فلیکس دا دور چلیا اے، اوہ چند دناں دا اے۔ جی، جی، جی۔ تے مہینہ، 2 مہینے کڈھدے آ، اس توں بعد ختم ہو جاندا اے۔ ایہہ اللہ دا بڑا احسان اے کہ والدین دی دعا اے ساڈی، میری والدہ دی، میرے والد دی۔ اور بڑے خوش قسمت نیں بھٹی صاحب، ماں وی جیوندی اے، ماں وی۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ زندگیاں دے، حیاتی۔ اچھا، مشاعریاں دا تساں بڑا ذکر کیتا اے اپنی، جی، جی، گل بات دے وچ۔ تے ایہہ دسو کہ جیہڑے مشاعرے ایتھے ہوئے تے ماشاءاللہ اوہدے جیہڑے آؤن والے سن، اوہناں دی سیوا لئی فیر تسی آپ ای چارہ کردے رہے او؟ آپ ای جی، اپنے کولوں کماندے ہاں۔ پنڈ والیاں دا ساڈے نال ایہہ بڑا ورتاوا سی۔ ورتاوا اے کہ اوہ شامل ہو جاندے۔ جگہ دے دیندے۔ ہاں، ایتھے کھیت ہوندے ہن، میں تمبو لوا لینے، کناتاں لوا لینیاں۔ اچھا۔ تے جناب بھٹی صاحب نے آ جانا، اجمل نیازی صاحب نے آ جانا۔ دلدار پرویز بھٹی۔ ہاں، عباس نجمی نے، کنول مشتاق نے آ جانا۔ کنا کو جیہڑا اینا مخلوق اکٹھی ہو جاندی سی؟ ایہہ میں 101 تاج پوشی کردا رہیا۔ 101 تاج پوشی؟ تاج منگوانے، مالا منگوانیاں، چادراں منگوانیاں، ٹھیک۔ بیبیاں نوں وی پانیاں، ہے جی۔ فیر ایہدے علاوہ ایہہ ترنجن پروگرام دی باجی شکیلہ وی آؤندی، جمال صاحبہ۔ شکیلہ جمال صاحبہ، کیپٹن ڈاکٹر جمال ہوشیارپوری دے گھروں ہن، اوہناں دیاں بیٹیاں وی تشریف لیاؤندیاں رہیاں، تحسین جمال، یاسمین جمال۔ ایہدے علاوہ جی ہجویری بھٹی صاحب آؤندے رہے، اکبر لاہوری آئے۔ اکبر لاہوری، ہاں۔ کہانیاں چ بڑا وڈا ناں۔ بڑا ناں اے جی، اوہ تشریف لیاؤندے رہے۔ اوہناں دا بیٹا بیرا جی آؤندے رہے۔ ماشاءاللہ۔ فیر جناب بڑے بڑے اچھے لوک آئے، ٹی وی والے، ریڈیو والے، سارے ای لوک آئے۔ سلیم خان گمی آیا، اسلام شاہ آیا۔ سلیم خان گمی ہوراں نے پنجاب دی تاریخ وی لکھی سی، ہاں جی۔ اور پنجابی زبان دے اتے اوہناں دیاں کتاباں نیں۔ ہاں جی، غازی مغیری صاحب آؤندے رہے، عبیدہ سید بڑی وار تشریف لیائے۔ ماشاءاللہ۔ اوہناں دی بیٹی دلاری جیہڑی اج کل ٹی وی وچ ڈرامے آؤندے نیں، جی، جی۔ اوہ تشریف لیائی۔ فیر اسلام آباد توں اک حزین قادری ہیگا اے۔ جی، ہے نا جی۔ ہاں، اوہ پنجابی خبراں پڑھدا اے۔ ہے جی، خالد حزین۔ ہاں، وڈا ناں اے۔ ہاں، خالد حزین صاحب جیہڑے نیں، اوہناں میرے بارے لکھیا، رفعت سلطان ہوراں لکھیا، خشنودہ بیگم نے اک میرے تے کتاب لکھی، عکسِ حیات۔ جی، جی، جی۔ اور ایہہ جیہڑے صاحبزادے نیں عصمت اللہ ظاہر صاحب، جی، جی۔ یونیورسٹی والے۔ جیہڑے چیئرمین رہے، ہاں، چیئرمین پنجابی ڈیپارٹمنٹ دے۔ ہاں، اوہناں نے میرے تے کتاب لکھی، حرفاً مولا۔ جی، جی، جی۔ ہاں، ایہدے علاوہ ایہہ کتاباں۔ اچھا جی، ایہہ جیہڑی چوہان راجپوت تاریخ، ہاں، چوہان۔ ایہہ میرے بیلی سجن جیہڑے آؤندے نیں نا، ایہہ اوہناں دے حوالے نال ایہہ لکھیا جی، ناشر ادارہ تحقیق راجپوت چوہان مدھانی والا، ہاں۔ ڈاکخانہ خاص براستہ منڈی صادق گنج، تحصیل منچن آباد، ہاں، ضلع بہاولنگر۔ اوتھوں دیاں کتاباں ایہہ جوار والی چھاپ چھوپ دیندے ہن۔ ٹھیک ہو گیا جی۔ تے اوہ لے جاندے ہن جی ڈبے بھر کے۔ بہتر ہو گیا۔ اچھا، ایہہ اک پیا میرے کول رسالہ، ہاں جی۔ کتاب لڑی راوی لہر، فیض پور خرد، ضلع شیخوپورہ، بانی حاجی فقیر اظہر انصاری فیض پوری۔ جی، جی۔ ایہہ جناب تساں لکھیا اے۔ ایہدے وچ ویکھو، ہاں جی، موسماں دا جھگڑا میں لکھیا۔ موسماں دا جھگڑا، تصنیف شاعر فطرت۔ ایہہ جناب میں لکھیا جے۔ جی۔ ایہدے وچ میں ایہہ آ گیا۔ ہاں جی، میں عرض کرنا۔ آہو جی، ایہہ سچ سیانے کہندے نیں۔ سچ سیانے کہندے نیں۔ مضمون نیں میرے تے کجھ۔ اچھا جی۔ موسماں دے جھگڑے وچ گرمی دی رت نے آکھیا میں چنگی آں۔ گرمی دی رت نے آکھیا میں چنگی آں۔ ہاں جی۔ عالی۔ آہو جی، تے دوسرا جیہڑی سیال ہیگا سی، اوہ آکھن لگا جی میں چنگا واں۔ اچھا جی۔ ایہناں دا جھگڑا ہو گیا تے اوہ میں ساریاں دا بیان کیتا ایہدے وچ۔ ایہہ ساڈے نمبردار صاحب آئے نیں، آرمی دے آفیسر وی نیں، ایہہ ساڈے گوانڈھی نیں۔ ایہو تے مشاعریاں دے وچ میری ہمت ودھاؤندے نیں۔ ہے جی۔ اور ایہناں دا والد حاجی محمد صادق نمبردار، ایہناں دا دادا۔ اچھا جی، فیض پور۔ ہاں، حاجی غلام محمد نمبردار، ایہناں دا پردادا حاجی شیر محمد نمبردار۔ اچھا جی۔ ایہناں نے سانوں پرورش کیتا کول۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ نمبرداراں دا گھر ساڈے سامنے اے۔ ٹھیک ہے جی۔ ایہناں دا کی نام اے جی؟ فاروق میرا نام اے جی۔ فاروق صاحب، جی، جی۔ پاکستان کوک دی پنجابی بیٹھک دا حصہ بنن، اسی ایہناں نوں جی آیاں نوں آکھدے آں۔ تے جی تہاڈے ایس علاقے دی بڑی مہان پنجابی دی ادبی شخصیت، شاعر تصوف، تے ایہدے نال نال پرکھ پرچول دا وی کم کر رہے نیں، حاجی فقیر اظہر انصاری فیض پوری۔ جی۔ تے ایہناں نے جناب ادب دا چانن لایا ہویا اے۔ ایہناں دا بڑا وڈا نام اے۔ تے میں ڈسکہ سیالکوٹ توں ایہناں نوں فون کیتا سی کہ جی تہاڈا انٹرویو کرنا اے۔ پروفیسر نیں جی کالج وچ۔ تے میں چونکہ پنجابی زبان دی بڑھوتری لئی اسیں کم کر رہے آں۔ ساڈا ایہہ منگ اے سرکار کولوں کہ پنجابی نوں سکولاں، کالجاں تے دفتراں چ لاگو یعنی لازمی کیتا جاوے، کیونکہ ایہہ جائز منگ اے۔ جس طرح سندھ دے اندر سندھی پڑھائی جا رہی اے، اوہ جائز گل اے، اوہ صحیح کر رہے نیں۔ اس طرح پنجابی نوں وی لاگو کیتا جاوے۔ بھٹی صاحب، ایہہ وی گل ہو گئی، ایہہ میں سندھ جاندا ہاں، جام شورو۔ جی، جی، جام شورو۔ یونیورسٹی وچ۔ اوہ مینوں 30 تفسیراں وکھاندے ہن، ایہہ سندھی وچ لکھیاں نیں۔ ماشاءاللہ۔ میں کوئٹے جانا تے اوتھے براہوی زبان بلوچی دے وچ اوہناں تفسیراں وکھانیاں۔ مینوں آہندے ہن، تسیں دسو کنیاں کو لکھیاں لکھیاں۔ خاطر غزنوی پشاور وچ ہویا اے۔ ہاں جی، ہاں جی۔ اوہدے کول جانا، اوہناں نے مینوں آکھنا اے، پشتو دے وچ وی کنیاں نیں۔ ایہدے وچ پشتو تے ہن مضمون آیا اک میرے تے۔ اچھا جی۔ محبوب گل یاسر نے لکھ کے گھلیا، تفسیر دا ذکر کیتا۔ ٹھیک۔ اوہناں آکھیا، ساڈی اوہ منگ پوری کر دتی اے۔ ودھیا، ودھیا۔ پنجابی دے وچ تفسیر تیری آ۔ اچھا، ترجمے تے تفسیراں ہوئیاں سن، لیکن جی مسئلہ ایہہ وے نمبردار صاحب تے فاروق صاحب، مسئلہ ایہہ وے کہ اوہ جیہڑے، چونکہ پنجابی زبان ویلے دے نال نال ایہدے نال اسیں خود برا سلوک کیتا۔ اوہ جیہڑے ترجمے ہوئے، اپنا چڑھدے پنجاب وچ وی ہوئے، تفسیراں وی ہوئیاں، بلکہ مولوی نبی بخش حلوائی بڑے صوفی شاعر وی سن۔ اوہناں دی زیارت کیتی اے جی۔ تے رحمت اللہ علیہ، بڑا وڈا اوہناں دا کم سی۔ ویکھو نا، ہن اصول تے ایہی کوئی پڑھائی جاندی۔ ہاں جی۔ لیکن جدوں تساں پڑھانا ای نہیں، اوہنوں متروک کر دتا اوہناں چیزاں نوں۔ تے پنجابی تے اک فیر جادو اے نا، اوہ اجے وی زندہ اے۔ کیوں زندہ اے؟ میاں محمد بخش صاحب نے، بلھے شاہ نے، درویشاں دی زبان، خواجہ غلام فرید نے، تے میرے کول درویش بیٹھے نیں، نقشبندی مجدد سلسلہ، حاجی فقیر اثر انصاری فیض پوری، تے علاقے دا نام فیض پور اے، تے فیض دے نال ایہہ پور نیں۔ تے جناب، اسیں بڑا ایہناں دا شکر گزار ہاں جی، تساں اج سانوں اپنے ویلے دے وچوں تھوڑا جیہا ٹائم وقت دتا۔ تے جلدی جلدی کرو بیٹے۔ جی۔ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ راہیا وے مدینے جان والیا، عرضاں سناویں جا کے میریاں۔ پیغام دے رہے۔ راہیا وے مدینے جان والیا، عرضاں سناویں جا کے میریاں۔ آکھیں جا کے عرشاں دے لاڑے نوں، میری وار لائیاں کان دیریاں۔ سبحان اللہ۔ زیارت کرا دے روضے دی۔ دیریاں، میری وار لائیاں کان دیریاں۔ ماشاءاللہ۔ چلو بیٹی، ٹھیک اے۔ بہت ودھیا جی، بہت سوہنا۔ اج دی پنجابی بیٹھک، ساڈی خوش بختی اے کہ سانوں تہاں وقت دتا کہ جناب حاجی فقیر اثر انصاری فیض پوری ہوراں دے نال اسیں اج علمی، ادبی، روحانی اج نشست کیتی اے، بیٹھک کیتی اے۔ کوک پاکستان کوک دی پوری ٹیم تہاڈی شکر گزار اے۔ میں وی شکریہ ادا کرنا، تسیں اینے قیمتی وقت کڈھ کے میرے کول تشریف لیائے تے مینوں ریکارڈ کیتا، تصویراں لائیاں۔ اللہ پاک تہاڈی عمر لمبی فرماوے، صحت عالی دیوے۔ تے میرے عاصم پنجابی جیہڑا اے، موجاں ماندا رہے۔ آمین جی۔ اور ایہہ حسنین بھٹی صاحب ہوراں نوں بھاگ لگے رہن۔ آمین۔ غیب دے خزانیاں وچوں اللہ پاک ایہناں نوں رزق عطا کرے۔ آمین۔ تے نمبردار صاحب موجاں ماندے رہن۔ ماشاءاللہ جی، آمین، آمین۔ دعا کیتی اے، اللہ تعالیٰ قبول فرمائے تے اسیں شکریہ ادا کرنے آں۔ مہربانی جی، میں پورے فیض پور دا، نمبردار صاحب دا وی، بڑا تعاون ایہناں دا اے جی، فقیر اثر انصاری ہوراں دا وی، تے ایس پوری جوہ چ رہن والے ہر ذی روح دا شکر گزار ہاں۔ تے لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اللہ۔ رب راکھا تے اللہ بیلی۔ واہ۔